بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم پیارے دوستو، میں تہاڈا اپنا دوست، اپنا ہوسٹ رضا شرلی۔ تے تسی اس ٹائم رضا شرلی آفیشل یوٹیوب چینل ویکھ رہے ہو۔ تے دوستو، جس طرح کہ تہانوں پتہ ہے کہ میں تہاڈے لئی بڑے اچھے اچھے پروگرام، اچھے اچھے ڈرامے اور اچھی اچھیاں چیزاں لے کے حاضر ہونا۔ اج اسی جس پروگرام دی تیاری کر رہے ہاں، انشاءاللہ تسی اوہدا بڑا مزہ لو گے، کیونکہ اج میں تہاڈی ملاقات کرا رہیا ہاں پنڈ دے اک ایسے چودھری نال، اک ایسے بندے نال جیہدی پنڈ دے وچ بڑی منی جاندی ہے اور سنی جاندی ہے۔ تے آؤ اوہدے نال گل بات کریے کہ انہاں دے کی مسئلے اور کی مسائل چل رہے نیں، تے جنہاں دا ناں ہے بابا سوہنا جی۔ بڑی مہربانی۔ آ پتر، توں مینوں ایتھے بلا لیا۔ آ مینوں تے پنڈ دے وچ کوئی ویاہ تے نہیں بلاؤندا۔ اج ویکھ نا، میریاں اپنیاں نوہاں مینوں چاہ چوہ وی کوئی نہیں پچھدیاں۔ آ تیری مہربانی آ، توں مینوں اپنے ٹیلی ویژن دے پروگرام چ بلایا۔ آ مینوں چاہ وی پچھی آ۔ آ بسکٹ وی کھوائے آ دو تن۔ آ تیرا بھلا ہووے۔ آ کوئی 7 کو سالاں بعد دو بسکٹ کھا لئے۔ او نہیں جناب، تہاڈی بڑی مہربانی کہ تسی ساڈے کول، ساڈے پروگرام دے وچ تشریف لے آئے ہو، تے بڑی بڑی مہربانی۔ تے سب توں پہلے ایہہ کہ حالات دے پیش نظر تھوڑا جیہا ذرا ہتھ اگے کرو نا۔ نہیں پت، میں ایہو جیہیاں چیزاں باہر دیاں نہیں کھاندا۔ او بابا جی، کھان والیاں چیزاں نہیں، ہتھ تے اگے کرو نا۔ ایہہ لو۔ اچھا۔ ہاں جی۔ گل تے ایداں وی پت، توں میری اینی سیوا کیتی آ۔ ہاں جی، ہاں جی۔ مینوں چاہ چوہ وی پیائی آ۔ ہاں جی۔ ہن ویکھ نا، تینوں میں نہ تے نہیں کر سکدا۔ ہاں جی، بالکل۔ جے توں کہندا تاں میں کھا لیندا۔ بابا جی، کی ہو گیا تہانوں؟ بابا جی، ایہہ کھان واسطے نہیں۔ ہاں۔ اوہ ایہہ لاؤن واسطے ہے۔ لے دس کملا، وی آ میری کوئی ہن عمر لاؤن دی۔ میری چاچی دی کنیوں جیوندی۔ واہ واہ۔ اوہ جیہیاں کریماں میں لا لو لیندا ہوندا۔ کیا بات ہے۔ اک واری دی گل آ۔ ہاں جی۔ اوئے ہوئے ہوئے۔ میں بڑا سوہنا ہوندا ہاں۔ اچھا جی۔ او میں نا اوہدی اک کریم پتہ نہیں کیہڑی لا بیٹھا۔ ہاں۔ بس فیر رات نوں میں سوں گیا لا کے۔ ہاں۔ دن چڑھیا تے میرا حال ہو گیا، میرا منہ وی سڑ گیا۔ نہیں، تہاڈا منہ بھجی چھلی ورگا ہو گیا۔ ہاں جی۔ بابا جی، کی ہو گیا جے؟ کی ہو گیا جے؟ ایہہ منہ تے لاؤن واسطے نہیں۔ ہور کاہدے لئی آ؟ اوئے بابا جی، ہتھاں تے لاؤنا ہے۔ اچھا، ہتھاں تے لاؤن والی آ۔ ہاں جی۔ ایہہ منہ تے لاؤن والی کریم آ۔ نہیں، نہیں، ہتھاں تے لاؤ۔ کی ہویا باپو؟ اوئے ہویا کی اے؟ ایہہ تاں بڑی ٹھنڈی آ، پر اوہدی بڑی آ۔ جے ٹھنڈی بڑی اے، میں تہانوں ستو ہتھاں نوں کھان نوں دے دے۔ ویکھ نا کاکا، تیری مہربانی آ۔ توں مینوں ایتھے بلایا وی آ، بسکٹ وی کھوایا، چاہ وی پیائی آ، جیہڑا ٹھنڈا جیہا تیل جیہا دتا، اوہ وی میں لایا۔ ایہہ مینوں دس وی توں ایتھے مینوں سدیا کیوں؟ اوئے بابا جی، کڈے تسی بھولے بادشاہ ہو۔ او تہانوں اسی اپنے پروگرام دے وچ اس واسطے سدیا کہ تاکہ تہاڈے پنڈ دے حال حالات تہاڈے کول پچھے جان۔ تے فیر سانوں دسو وی تہاڈے پنڈ دے حالات کیسے ہن؟ کی گل ہوئی؟ پہلی گل تاں ایہہ وے کہ ویکھ نا، آ ساڈے پنڈ دے وچ میری مجھ آ، اوہنے دتا کٹا، اوہ گیا مر۔ او کٹا مر گیا، میں فیر مجھ نوں دیندا رہیا چکر۔ ٹھیک۔ 3 مہینے اپنا منہ وہا وہا کے مجھ چوندا۔ یعنی کہ تسی اپنا منہ وکھا کے تے مجھ چوندے رہے ہو۔ ہاں، تدے ہی تہاڈا مجھ دے حوانے ورگا منہ ہو گیا۔ میں کیہا کاکا۔ ہاں جی۔ ذرا اک گل ہیگی آ۔ اوہ کیہڑی؟ آ جدوں دا میں تینوں ویکھیا نا، ہاں جی۔ تے تیری چاچی مینوں یاد آؤن لگ پئی آ، شکل بڑی ملدی آ۔ بابا جی، او بابا جی، کی کہن ڈئے ہو؟ او میں تہانوں اپنے پروگرام چ بلایا ہے کہ تاکہ تہاڈے پنڈ دے حال حالات دیکھے جان، تے تسی مینوں ہی گت لا دتی ہے۔ کی کرن ڈئے ہو؟ او بابا جی، او تسی اوہ گل نوں چھڈو، ایہہ دسو وی تہاڈے پنڈ دے حال حالات کیسے چل رہے؟ میں تہانوں کی دساں؟ ہاں جی۔ اک دو گل ہووے تاں فیر اے نا۔ ہاں۔ تیری ہن ہر گل مینوں مننی پینی اے۔ کیوں نہیں؟ کیونکہ تیری شکل میری جنانی نال بڑی ملدی اے۔ آہو، تے شکلاں تے کی مطلب ہے بابا جی؟ کوئی رحم کھاؤ۔ ایہہ دسو وی پنڈ دے حال حالات تہاڈے اج کل کیسے چل رہے؟ لے پنڈ دی گل سن لا۔ ہاں جی۔ لے وی کاکا، میں رکھی سی اک بلی۔ اچھا۔ اوہنوں اوہنوں میں جدوں دُدھ پاؤنا نا، اچھا۔ اوہنے ویکھ کے مینوں بھجیا۔ اچھا۔ آ پرسوں خرے کی ہویا؟ اوہ میں پیالے چ دُدھ پایا۔ اچھا۔ اوہ اوتھے ای کھلو کے ویہندی رہی۔ میں اوہنوں بتھیرا انج انج کیتا۔ اوہ میرے ول آئی نئیں۔ ہولی ہولی اوہنے قدم ودھائے نیں۔ اچھا۔ آ کے تے اوہنے دُدھ نوں منہ لایا تے پچھانہہ ہو کے کھلوتی، خرے اوہنوں کی ہو گیا۔ یعنی کہ بلی دُدھ جوٹھا کر کے تے واپس چلی گئی۔ آہ۔ تے فیر یقیناً اوہ جوٹھا دُدھ تسیں پیتا ہونا۔ آہو، ہے۔ میرا مطلب ہے۔ میں ای پینا سی کہ۔ اچھا۔ پی بیٹھا۔ میرا دل کردا میں میاؤں میاؤں کراں۔ شیرے، پراں مر کتے۔ او بابا جی، او کیہڑیاں گلاں چ پے گئے او؟ میں تہانوں ایہہ پچھیا اے بھئی مینوں ایہہ دسو، تہاڈے پنڈ دے حال حالات کیسے جا رہے؟ کیسے کی جانے نیں پت؟ حال حالات کدی چنگے ہوندے سی۔ اچھا۔ جدوں نوہاں دھیاں وی گل مندیاں سی، پت وی گل مندے سی۔ آ ہن ویکھیں نا، کوئی بزرگ آدمی ویہڑے چ بیٹھا ہووے تے اپنی بڈھی جوگے پا کے انگور لے کے دئی، گانہہ نوں لنگھ جاندے آ۔ ہاں۔ بابا وچارا انگوراں نوں ترسدا رہندا۔ ہاں، صحیح گل۔ اوہنوں گل تے نئیں چنگی۔ کیہڑی؟ کہ اودھروں دے سیب لے کے لنگھیا میرا چھوٹا منڈا۔ اچھا۔ اوہ سیب بھاویں گندے ای جیہے سن۔ ہاں۔ فیر وی اندر لے کے وڑ گیا۔ واہ، ایہہ تہانوں دکھ اندر وڑن دا اے یا سیباں دا اے؟ نئیں، دوواں دا ای اے۔ دوواں دا ای اے۔ جدوں دی تیری چاچی فوت ہو گئی، میں کدی اندر ای نئیں وڑیا۔ میری اوہناں نے منجی جیہڑی نا باہر ڈاہ چھڈی۔ تے ظاہر اے اوہناں نے منجی تہاڈی باہر ای ڈاہنی سی۔ اپنے ویلے وقتاں وچ تسی وی تے انج ای سو نا کہ ٹائم نال اپنے بستر تے، کھانا پینا تے کماؤن ول ٹر جانا۔ ہن تہاڈی اپنی واری آئی اے تے ٹینشن نہ لو، ہوندا انج۔ تے تسی مینوں ایہہ دسو بھئی تہاڈے پنڈ دے حال حالات جیہڑے نیں، اوہ کیسے چل رہے نیں؟ سانوں پورے اوور آل پنڈ دے حال حالات دسنے نیں کہ کی حال حالات۔ لے پنڈ دے حال حالات دی گل سن لے۔ میں رکھیا سی کتا۔ اچھا، کتا، یعنی کہ ڈاگ، چار لتاں والا کتا۔ کتا۔ اچھا۔ بڑا سیانا کتا سیگا۔ سیانا کی، اوہنے ایف اے کیتا سی؟ او نئیں پتر۔ ہاں جی۔ او میرے وانگوں ذرا ان پڑھ ای سی۔ یعنی کہ تہاڈی نسل دا ان پڑھ جیہا کتا سی۔ کتا جیہڑا سی نا، اوہدیاں اکھاں تیرے نال بڑیاں نیں۔ او وی تیرے ورگا لما جیہا سی۔ میں اوہنوں جدوں بلاؤنا، ایہہ کر کے چٹکی مار کے، اوہنے پوچھل ہلاؤندے نیں آؤنا۔ میں اوہدے سر دے وچ ہتھ پھیرنا والاں چ۔ اوہنوں میں نئیں کرنا۔ او دُر مر پراں، تیرا روے ککھ نہ، تیرے سائیں مرن۔ اچھا۔ کتے دی گل دسن ڈیا۔ اچھا، کتے دی گل۔ ہاں۔ میں سمجھیا خرے تسی کتے دی گل کر رہے او۔ ہاں، نئیں، کہن تے میں اوہی ڈیا، تہانوں سمجھ نئیں لگن۔ نئیں، سمجھ مینوں لگن ڈئی اے۔ ہاں۔ تے فیر کی ہویا کتے نوں؟ اک واری پنڈ دے وچ ہو گئی چوری۔ اچھا۔ کتا میرا بڑا سی تگڑا۔ اچھا۔ اوہ چڑھ چوراں دے مگر گیا۔ اچھا۔ اوئے ہوئے ہوئے، ایہو جیہا بھونکیا کہ اوہنے چوراں نوں سارے پنڈ نوں۔ اوہ کتے نے چوراں نوں کڈھیاں گالاں؟ ہاں۔ اچھا، کیویں گالاں کڈھیاں؟ اوہ لگ پیا کہ فیر۔ ہاں۔ اوہ بڑا سیانا کتا سی۔ اچھا، سیانا سی۔ ہاں، ظاہر اے جیہڑا گالاں کڈھدا سی، اوہ سیانا ای ہونا سی نا۔ او بابا جی، ایہہ کتیاں دیاں گلاں چھڈو، ایہہ دسو کہ تہاڈے پنڈ دے اج کل کی حال حالات نیں؟ پنڈ چ ٹھیک اے، اللہ دی رحمت اے، کوئی مسئلہ مسائل تے نئیں نا؟ لے دس، او مینوں پنڈ دیاں گلاں پچھن ڈیا۔ آہ جیہڑا چودھری دا منڈا نئیں منا؟ چودھری دا منڈا منا، اچھا، چودھری دا منڈا منا۔ کی ہویا منے نوں؟ او چودھریاں دی بتی نئیں سی آؤندی، بجلی۔ اچھا۔ اوہ نا لبھدا پھرے، اوہ بجلی چیک کرن والا اوہ ہوندا بندہ۔ ٹیسٹر، ٹیسٹر۔ ہاں۔ اچھا۔ اوہ لبھدا پھرے۔ اچھا۔ تے میں کہیا، نہیں لبھدا، توں چنگلا مار کے ویکھ لے۔ آ، تے اوہدے وچ چنگلا مار، کی مطلب اے بابا جی؟ اچھا، اوہدے چنگلا نہیں ماری دی، اوہدے چ ٹیسٹر نال چیک کردا کہ بتی ہے کہ نہیں۔ فیر کی ہویا؟ اوہ لبھدا جو نہیں سی۔ اچھا۔ اوہنے لئی میری من۔ اچھا۔ اوہنے وچ دتیاں انگلاں۔ اچھا۔ اوہنوں وجا فیر بجلی دا جھٹکا تے اوہ کتا جا گیا۔ اوہ جدوں اوہنے سوئچ دے وچ جو انگلاں دتیاں، تے اوہنوں کرنٹ ہی لگنا سیگا، ہور اوتھے کی لگنا سی؟ اچھا، فیر کی ہویا؟ فیر کی ہونا سی؟ ہاں۔ چودھریاں نے مینوں پھڑ لیا۔ اوہناں نے اوہ مینوں گھسن پھیرے، اوہ گھسن پھیرے۔ اچھا۔ آ ویکھ میرے منہ تے نیر پے گئے۔ ہاں۔ آ ویکھ، اوہ میرا سارا نک وی۔ بابا جی، بیٹھو، بیٹھو۔ لت تے تہاڈے فیر نیل پے گئے۔ ہاں۔ تے منہ تے تہاڈے پے گئی لعنت۔ ہاں، ہاں۔ اوئے بابا جی، بابا جی، تہانوں ایتھے اپنے پروگرام چ اس واسطے سدیا کہ تسی اپنے پنڈ دے حالات دسو، تہاڈے پنڈ دے حال حالات کیسے چل رہے نیں؟ پنڈ دے حالات میں پت تینوں کی دساں؟ وی 6-7 سال ہو گئے، چودھریاں کٹ کٹ کے مینوں مار مار کے تے پنڈوں کڈھ چھڈیا۔ میں پنڈ چ وڑاں تے مینوں پنڈ دے حالاتاں دا پتہ ہووے نا۔ یعنی کہ تہانوں پنڈ دے حالاتاں دا نہیں پتہ؟ ہیں؟ تے ویکھیا دوستو، ایہہ اک پنڈ دے سیانے بندے دے حالات نیں تے ساڈی عوام دا کی حال ہوئے گا؟ ایہہ حالات صرف اور صرف مہنگائی، غربت تے بے روزگاری دی وجہ توں ساڈے ملک دے ایہہ حالات ہو گئے نیں۔ تے میں وی دعا کردا تے تسی وی دعا کرو، اللہ کرے ساڈے ملک دے حالات جلد از جلد ٹھیک ہون تے ساڈا ملک دن دگنی رات چگنی ترقی کرے اور پورے دنیا دے وچ ساڈے پاکستان دا اک ناں ہووے۔ آمین ثم آمین۔ تے لو دوستو، ایہدے نال ہی اپنے دوست، اپنے ہوسٹ رضا شرلی نوں اجازت دیو۔ انشاءاللہ اگلی ویڈیو دے نال رضا شرلی آفیشل یوٹیوب چینل تے تہاڈے لئی اچھی ویڈیو لے کے آواں گے۔ اللہ حافظ۔